آئیے ذرا غور کیجئے جدے سینے تے پورا دین اترے ہے انہوں دین دے اندر وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے نہیں دیتی تے مولوی نو کیویں دے چھڑیے بول دے نہیں مولوی جدروں مرضی بات شامل کرے تے پیچھے لیبل لائے یہ بدعت حسنہ ہے بول دے نہیں یہ بدعت حسنہ مولویوں نے پتہ نہیں کتھوں کر لی کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار ہر بدعت گمراہی ہے اور ہر گمراہی جہنم دا گڑا ہے علامہ شاطبی نے اپنے رسالے دے اندر ایک قول نقل کیتا ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ دا امام صاحب فرماندے نے او مدینے دے لوگو جیڑا بندہ اسلام چ بدعت نو ایجاد کردا ہے پھر وہ کہندا ہے بدعت حسنہ ہے اصل دے اندر او دا عقیدہ ہے معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیاں خیانت کیتی ہے پورا تے اسی کرن ڈے ہاں یعنی پہلو دین مکمل نہیں سی اور یہی بات اساں کئی لوگوں دین ہوئی ہے جو آقا دی زبان نبوت چو نکلے ہے دودھ خالص ہوئی ہوندا ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلدا ہے یہ دے اندر شیخو پورے دے نلکیاں دا پانی پاؤ خالص نہیں یہ دے اندر موٹراں دا پانی پاؤ خالص نہیں یہ دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پاؤ پھر بھی خالص نہیں نہر دا پانی پاؤ پھر بھی خالص نہیں ڈیو مرنڈا پیپسی کوک پاؤ پھر بھی دودھ خالص نہیں یہ دے اندر زمزم دا پانی پا دے دودھ پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے باقی سب دین ہے خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ہے ایک کم نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پیا کنز قدوریاں دے کوئی کھائے چھان بھورا چھنے پھرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بھوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے آپ دی ذات بھی آخری